بسم اللہ الرحمن الرحیم کل من علیہا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا درود السلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و حضرات، آج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے اس بات دا تذکرہ کرنا چاہنا کہ دنیا فانی ہے، کسی شخص نے اس دنیا دے اندر ہمیشہ نہیں رہنا۔ اس دنیا دے اندر اگر بقا ہے، ہمیشہ ہے، تو اللہ ذوالجلال والاکرام دی ذات نو بقا رہے گی۔ دنیا اس طریقے دے نال انسان گزارے کہ جس طرح کوئی دنیا دا انسان سفر کردہ مسافر اپنی سفر والی زندگی گزارتا ہے۔ میرے بھائیوں، میرے بزرگوں، آدمی اگر اس بات تے غور کرے کہ رب العالمین دے قرآن نے اس بات دا تذکرہ کر دیتے کہ اس دنیا دے اندر ہر آنے والا اس نے اس دنیا تو جا کے رہنا ہے، ہمیشہ اس دنیا دے اندر نہ کوئی رہن واسطے آیا ہے، نہ کسی نے اس دنیا دے اندر آنا ہے۔ جدو انسان نو اس بات دا علم ہو جائے اور اس بات اتے یقین بھی ہو جائے کہ میری یہ دنیا عارضی ہے، اصل زندگی میری قیامت نو ملنے والی ہے، پھر عارضی زندگی دے نال، عارضی دنیا دے نال اتنی محبت پان دی انسان نو لوڑ بھی کا دی ہے، تو ایسے ہی بات دے ارد گرد انشاءاللہ
اج دے خطبے دی گفتگو ہوئے گی۔ اللہ کو دعا ہے کہ رب العالمین اپنا قرآن پڑھن دی توفیق عطا فرما دے۔ آؤ ذرا اللہ دے قرآن اتے غور فرما لو۔ اللہ فرماندے نے کل من علیہا فان، کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اے ساری دی ساری دنیا فانی ہو جان والی ہے، اگر رہن والی ذات ہے تے اللہ ذوالجلال والاکرام دی ذات ہی ہمیشہ رہن والی ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر کہو رضی اللہ تعالی عنہما، میرے نبی دا بڑا ہی پیارا جیا صحابی ہے، بخاری اندر موجود ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا صحابی کہندا ہے نبی پاک علیہ السلام نے میرے اینا کندیاں تے ہاتھ رکھے آئے تے آپ فرماندے نے عبداللہ کون فی الدنیا، کون فی الدنیا کأنکا غریب او عابر سبیل۔ اے عبداللہ پیاریا، دنیا دے اندر زندگی انج کر کے گزارنا جس طرح مسافر پہ گزار دے۔ عبداللہ پیارے مسافر دی طرح زندگی گزارنی ہے۔ پھر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے لوگو جدوں تواڈے اتے شام دا وقت ہو جائے، بڑی قیمتی گل صحابی رسول نے کہہ دیتی ہے، اگر کوئی بندہ اس بات تے غور کر جائے، انہوں اپنے دل و دماغ تے نوٹ کر کے چلا جائے تے دنیا نال محبت پا ہی نہیں سکدا۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے تواڈے اتے شام دا وقت ہو جائے تے تسی کدے صبح دا انتظار ہی نہ کیتا کرو۔ شام دا وقت ہو گیا ہے تے آپ دے صحابی فرماندے نے تسی صبح دا انتظار نہ کریا کرو۔ پتہ کی لگیا کسے بندے نو نہیں پتا رات دا وقت ہویا ہے، میں رات دا کھانا کھا لیا ہے، رات میں بستر تے لیٹ گیا، صبح میرے واسطے دن ویکھنا نصیب ہوئے گا کہ نہیں ہوئے گا۔ نبی دے صحابی فرماندے نے اگر تواڈے تے دن چڑھ جائے، دن دا وقت آ جائے تے لوگو رات دا کدے خیال نہ کریا کرو، پتہ نہیں تواڈے تے رات دا ٹائم بھی آنا ہے کہ نہیں آنا۔ حضرت عبداللہ فرماندے نے اوہ غنیمت جانو اپنی صحت نو بیماری تو پہلے، بیماری آن تو پہلے اپنی صحت والی زندگی نو غنیمت جان لو۔ تے نال نبی پاک دا صحابی کہہ رہا ہے اپنی زندگی نو موت تو پہلے غنیمت جان لو۔ موت دا وقت آن
آن تو پہلے پہلے جیڑی زندگی اللہ نے دے دیتی ہے، جیڑی عمر دے سا اللہ نے عطا فرما دیتے نے، موت آن تو پہلے پہلے انہاں نو غنیمت جان لو۔ سمجھانا کی چاہندے نے، اوے لوگو اے تے کسے نو پتا نہیں رات چڑھیے تے دن آنا ہے کہ نہیں آنا، ایویں لمبیاں امیدہ رکھ کے دنیا تے کیوں بہرے آئے، اے تے کسے بندے نو پتا ہی نہیں میری زندگی دا دن چڑھے آئے، ان رات بھی آنی ہے کہ نہیں آنی۔ بندیا کیوں ایویں غفلت دے اندر اپنی عمر نو برباد کردہ جا رہے ہیں، اور صحت اللہ نے دے دیتی ہے تے پتہ ہی نہیں لگدا تیرے میرے تے بیماری کدو آ جاوے۔ اے صحت والی زندگی دے اندر کسرت نال عبادت رب دی کر جا، صحت والی زندگی اندر اللہ دی عبادت کردہ رہ، اچھے تو اچھے اعمال کر کے اپنی زندگی گزار لے، تے پھر اے بھی نہیں پتا بندیا موت کدو آ جانی ہے، موت تو پہلے اپنی زندگی نو غنیمت جان لے۔ گل بڑی پیاری سمجھا دیتی ہے، اگر ساڑی سمجھ وچ آ جائے تے رب العالمین فرماندے نے کل من علیہا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ بخاری اندر ایک اور روایت ہے، اندے راوی بیان کرنے والے میرے نبی دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور لوگوں جنوں اللہ ذوالجلال نے دنیا دی زندگی 60 سال عطا فرما دیتے، 60 سال دی عمر اللہ نے عطا کر دیتی ہے، 60 سال دی عمر پا کے دنیا تو جان والا، قیامت دے دن اللہ اندہ کوئی عذر نہیں سنے گا۔ کی مطلب 60 سال دی عمر کوئی تھوڑی عمر دے نہیں نام، اے دنیا دی زندگی امدہ بچپن بھی گزر گیا، امدہ لڑکپن بھی دنیا ویچ گزر دا رہا، پھر لڑکپن تو بعد امدی زندگی اندر انہیں جوانیاں بھی ویکھ لائیاں، اور جوانی تے بندے دی مستانی ہوندی ہے نا، رب بھی جانن والا ہے، چلو اے میرا بندہ جوان ہے، جوانی اندر کوئی کمیاں ہو جاندیاں نے، جوانی اندر کوئی غلطیاں بندے کو ہو جاندیاں نے، پر جوان تیریاں جوانیاں اللہ نو پسند بھی بڑیاں نے، اگر جوانی اندر نیکی کر جائے تے جوان تیری نیکی دا رب تینو اجر بھی بہتا دے دے گا، نیکی جوانی اندر کر جائے اگر غلطیاں بھی ہو جائیں رب معاف کرنا والا، پر تیری زندگی گزر دی عمر گزار دیا اور 60 سال دی عمر پا جائیں ان جوانی ٹل گئی ہے، بڑے پہ وال تیرا قدم آگے آئے، اجے بھی تو کملیاں بے نماز دا بے نمازی رہ جاویں، بڑے پہ وال تیرا قدم رکھے آگیا، اجے بھی اللہ دی یاد تو غافلی زندگی گزار جائے، اور 60 سال دی عمر تو بعد اللہ ذوالجلال نے قیامت دے دن کسے بندے دا عذر نہیں جے قبول کرنا، اور اجے بھی تینو شرمانا آئیاں، جوانی تے چلو گزری گئی ہے، ان 60 سال تو بعد تے بندے نو پتہ ہی ہے اگے موت ہی ہے، یہ دو اگے پلا کنہ کو جی لویں گا، اور تیرے وال سفید تینو موتیاں خبران دیں دے جا رہے ہیں، ایک بادشاہ
گزرے ہے انہیں اپنے کول ایک نیک بندہ رکھے ہے آکے موت دا ذکر کردہ بادشاہ دے سامنے آخرت دا فکر دلامدہ بادشاہ نو آخرت دی یاد دلامدہ ہے ایک دن بادشاہ نے انج شیشہ ویکھیا تے شیشہ ویندیا اپنے والوں نو چند سفید نظر آگئے تے اس درویش نو کہہ لگیا او درویشا ہون تینو میرے غلام دیاں لوڑا نہیں مینو یاد موت یاد کران دیاں ہون تینو لوڑا نہیں رہ گئیاں درویش کہہ لگیا بادشاہ جی کیوں ہون کی وجہ ہو گئی ہے ہون کی مسئلہ بنے بادشاہ کہہ لگیا ہون مینو میرے سفید وال نظر آگئے اور سفید وال جدوں میں وینا تے مینو اپنی موت ادو ہی یاد آ جاندی ہے اور لوگوں پتہ لگیا اللہ فرماندے نے اولم نعمرکم اولم نعمرکم ما یتذکرو اللہ ذوالجلال نے تیری عمر دا ذکر کر گئے تذکرہ فرما کے دس دیتا ہے اور کینو عمر دے دیتی ہے تے اس عمر دی اندر سمجھان والے ڈران والے بھی میں تیرے وال بھیجے نے ان قیامت دن کوئی بندہ عذر نہیں کر سکے گا پتہ لگیا او بندیا اپنی زندگی کیوں پہ برباد کرنا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہم میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابی نے آپ فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا اوے بندہ بڑھا ہو جائے پر دو چیزاں اوندے نالوں نہیں جا سکدیا بندہ بڑھا بھی ہو جائے دو چیزاں دی محبت انہوں جوانی رکھ دیئے او کیڑیاں دو چیزاں نے اللہ دے نبی نے فرمایا بندہ بڑھا ہو جائے پر ان دے دل اندر دنیا دی محبت جوانی رہندی ہے وین دے انا بابا بن جائے ان دے کول چلن دی سکت نہ ہووے اپنے پلے پیسے بن کے لکائی پھر دھائے اپنی جیب نو ہاتھی نہیں لان دیندہ اور کملیا آجے بھی تینوں نہیں پتا لگیا مار جانتے تیریاں جیباتے نہ پھرولی لہنی آنے بندے دی محبت دنیا نال ایسی ہے آقا فرماندے نے بڑھا بندہ ہو جائے پر انہوں دو چیزاں ایک تے دنیا دی محبت جیڑی ہے انہوں جوان کری پھر دیئے تے دوجی دنیا دی آرزوں دنیا دی لمبی زندگی جیڑی ہے بندہ بڑھا بھی ہو جائے تے ان دی خواہش بھی ہے میری زندگی اور ود جائے اجے میری زندگی باقی ہو رہا ہے اینا دنیا نال محبت پا لئیے اینا پیار دنیا دار انسانوں لوگوں دنیا دے نال میرے تیرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تعدیت فرما دیتا ہے اگر اللہ ذوالجلال کسے بندے نو ایک وادی سونے دی بھر کے دے دے وے کھلی وادی ہے اللہ انو سونے دی دے دیندہ ہے ان دی ہرس دنیا دی اینی ود گئی ہے آکھے گا کدی دو وادیاں سونے دیاں مل جال تے پھر گل بن جان دیئے آقا فرماندے نے اللہ ذوالجلال اس بندے نو دو وادیاں سونے دیاں دے دے وے او بندہ پھر بھی خواہش رکھ دائے کدی تین وادیاں سونے دیاں ہو جال میرے آقا فرماندے نے او دنیا
دنیا دی محبت اتنی ہے، دنیا دا حریص نا انسان ہو گیا ہے، انہیں دنیا نال امدہ پیٹ نہیں بھر سکدا، امدہ پیٹ بھرے گی تے قبر دی مٹی بھرے گی، امدہ منہ بھریا جائے گا تے دنیا دی محبت نال دنیا دیا چیزاں نال تے نہیں بھریا جاندا، امدہ منہ بھریا جائے گا تے قبر دی مٹی نال ہی بھریا جائے گا۔ اس واسطے بھائیو اے یاد و خیال رکھیا کرو، اے سوچیا کرو، اور میں آیا سا تے میرے کول کی سی، دنیا تے زندگی گزاری ہے تے کنج گزاری، اور دنیا تے اپنی زندگی دے لمحات نو بھول نہ جایا کرو، جیڑا اپنے وقت نو یاد رکھ دے اور رب نو کدی نہیں بھولیا کردا۔ اللہ اللہ، اور نبی دے صحابہ اپنے وقت نو یاد رکھن والے سر، ایک دے نام حضرت خباب رضی اللہ تعالی عنہ تشریف فرمانے تے آپ بیمار نے، بیماری تے ایام نے، ایک بندہ آیا آپ دی بیمار پرسی کرن واسطے تے حضرت خباب رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے دل وچ خیال آیا ایک درہم ایک وقت میرے تے ایسا بھی گزرے آئے جدوں میرے کول ایک درہم بھی نہیں سی ہوندا۔ اللہ اللہ، آج میرے کال 40 دینار پہ ہوئے نے، ایک وقت میرے تے گزرے میرے کار اندر ایک درہم بھی نہیں سی، آج میرے کار 40 دینار پہ نے، بیٹھیاں بیٹھیاں ایک بندہ ایک کفن چوک کے لے آیا، بیمار جو پیسن۔ اللہ اللہ، نبی دے صحابی حضرت خباب رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بندہ جو کفن چوک کے لے آیا، حضرت خباب انہوں آگے کہن لگے اے خباب پیارے، اے تواڈے واسطے میں کفن لے کے آگے آواں تے جناب خباب دیاں اکھاں وچوں آنسو نکل گئے، جدوں اپنا کفن ویکھیا آپ دی اکھاں وچوں آنسو نکل گیا تے رون لگ پے، اپنا وقت بھی یاد آ گیا تے نال فرماندے نے او میرے ساتھیوں ایک وقت ایسا کفن اپنا ویکھے آئے تے آج کفن میرے خباب نو سیدنا حمزہ دا یاد آ گیا، او پرانا ویلا نبی دے صحابی نو یاد آیا تے روا دیتا ہے۔ فرماندے نے میدان احد دے اندر حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ جدو شہید ہو گئے انہاں نو دفنام دا ویلا آیا، آپ نو کفن دین دا وقت آیا تے کفن واسطے ایک دھاری دار چادر میسر آئی سی، ایڈی چادر چھوٹی سی، وہ کفن دی والی چادر ایڈی چھوٹی سی کہ حضرت خباب فرماندے نے اسی نبی دے چاچا حضرت حمزہ دے اگر چہرے تے چادر کرنے کفن والی تے آپ دے پیر ننگے ہو جاندے نے، اگر وہ کفن دی چادر حضرت حمزہ دے پیرہ تے کرنے تے آپ دا چہرہ ننگا ہو جاندہ ہے۔ اللہ دے نبی فرماتے نے میرے صحابہ میرے چچا حمزہ دے چہرے تے چادر دا کفن دے دیو تے پیرہ تے گھار رکھ کے پیرہ نو چھپا دیتا جائے تے حضرت خباب نو ویلا یاد آیا، او دور یاد آیا، آج اپنے کفن نو میرا خباب رو کے وے کے روندہ ہی جا رہے ہیں۔ میرے بھائیو آؤ اسی بھی جرا اپنا زندگی دا ہر ویلا یاد ہی کر دے رہی ہے، ہر دور زندگی دا یاد آ جائے۔ اور ایک نبی دا صحابی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ، جناب عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ روزہ رکھیے تے انہاں دے غلام
سامنے افطاری دا سامان پیش کر دیتا ہے، بڑا عالیشان کھانا تیار کر کے حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ دے انج سامنے رکھیا گیا ہے۔ کھانا سامنے آیا ہے تے عبد الرحمن بن عوف دی اکھاں وچوں آنسو ڈل گئے نے، کھانے نو ویکھیا تے آپ رون لگ پے نے، تے اپنا او دور یاد آ گیا تے آپ فرماندے نے ایک ویلا ایسا بھی ساڈے تے گزرے ہے، اور مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ جدو میدان احد اندر شہید ہو گئے، انہاں نو کفن دین واسطے چادر بھی نہیں سی مل رہی، اسے طریقے چھوٹی جی چادر جن دے نال سر چھپاندے تے پیر ننگے ہو جاندے، پیر چھپاندے تے چہرہ ننگا ہو جاندا، پھر چہرہ چھپا دیتا گیا۔ میرے بھائی میرے او دوستو، اے او نبی دے صحابہ اپنے وقت نو یاد کرنے والے تے میں دس ریاضا لوگو دنیا نال پیار نہ کرو، او دنیا مسافر کھانا ہے، دنیا تو تے جانا ہی جانا ہے، ہر بندے نے دنیا نو خیر باد کہہ کے چلا جانا ہے، پر دنیا دی زندگی گزرے۔ اب ایکھو نا بندہ ہے نا بندہ، آدم دا بیٹا غلطی ہو جاندی ہے، بندے کو لو خطاواں ہو جاندی نے، پر جدو بندے نو اے یاد ہوئے، بندے دا ذہنے ہوئے نا میرے تے رات دا وقت پتہ نہیں آنا ہے کہ نہیں آنا، دن چڑھنا ہے کہ نہیں چڑھنا، میری زندگی دا دن آنا ہے کہ نہیں آنا، جوانی دا دوجا دن میں نو ویکھنا نصیب ہونا ہے کہ نہیں ہونا۔ پھر کوئی بندہ گناہ کر کے بے فکر رہندا، گناہ تے پکا نہیں ہو سکتا، اندے کول غلطی ہو جائے تے طرف جاندے، اندے کول رب دی نافرمانی ہو جائے اور رب دی بغاوت ہو جائے، رب دی بغاوت تے بندہ پھر آکڑ کے نہیں پھردا اور تکبر تے غرور نال نہیں پھردا رہندا، اندے تے میاں موت دا سخت آمد ہے، موت دیاں کڑیاں انہوں یاد آ جاندیاں نے، رب دے دربار اندر حاضری دا وقت یاد کر دے تے جیڑا بندہ جن دی کفیت ہو جائے وہ پھر گناہاں تے پکا رہ سکدا، اور غلطی دا ہو جانا کوئی بعید گل نہیں، پر میرے بھائی اگر زندگی اندر خطا ہو جائے، اگر زندگی اندر غلطی ہو جائے تے جلدی رب کو معافی مانگ لیا کر، رب العالمین غفور الرحیم ہے، رب معاف کرنے والا ہے۔ پھر گجرہ والے دے عباسیہ میں کیوں نہ تینوں کہہ جاوا، آج تو پہلے بے نماز سے بھولیا رہے، آج ہی سچے دل مالک اگے توبہ کر جا جوانا، میں پہلے نہیں پڑھیا، عرشہ والے ربا امتحان نمازی بن کے زندگی گزارا گا، اور وعدہ کر لینا تیرا کام میں آج تو بعد نمازی تو بن جا، پچھلیاں رب تیریاں ساریاں معاف کر دے گا۔ تے انہی دیر جنی دیر تیرے تے موت دا پیغام نہیں آندا، انہی دیر رب نے توبہ دے دروازے بھی کھول چھڑے نے، ہر بندے واسطے او امیر ہوئے یا غریب ہوئے، میرے بھائی ادنا ہوئے یا اعلیٰ ہوئے، دروازے رب العالمین لے توبہ دے سب واسطے کھول دیتے، مولوی ہوئے یا مقتدی ہوئے، اور لوگوں پیر ہوئے یا مرید ہوئے، اور میرے بھائی مرد ہوئے یا عورت ہوئے، ماں ہوئے یا بیٹی ہوئے، باپ ہوئے یا بیٹا ہوئے، اور بھائی ہوئے یا بہن ہوئے، ہر واسطے رب العالمین نے انہی دیر دروازہ توبہ دا کھول دیتا ہے جنہی دیر انہوں موت والا فرشتہ نظر نہیں آمدا، اور سکرات موت دیا کڑیاں انہی دیر ان دے واسطے دروازہ معافی دا توبہ دا کھل ہے، اور رب دا قرآن سن لے، اللہ فرمان دینے انما التوبۃ علی اللہ، انما التوبۃ علی اللہ للذین یعملون السوء بجہالۃ
ثم يتوبون من قريب فأولئك يتوب الله عليهم وكان الله عليما حكيما۔ کنا لوگاں دی اللہ توبہ نو قبول کر دے جنہ تو ندانی دے نال گناہ ہو جاندہ میاں غلطی ہو جاندی ہے تے پھر بڑی جلدی اپنے رب وال رجوع کر لیندے نے معافی مانگ دینے توبہ کر دینے رب اونا دی توبہ قبول کر لیندے رب اونا نو معاف کر دیندے۔ اللہ کنا لوگاں دی توبہ نو قبول نہیں کردہ فرمایا وَلَيْسَتِ التَّوْبَةُ لِلَّذِينَ يَعْمَلُونَ السَّيِّئَاتِ حَتَّى إِذَا حَضَرَ أَحَدَهُمُ الْمَوْتُ قَالَ إِنِّي تُبْتُ الْآنَ وَلَا الَّذِينَ يَمُوتُونَ وَهُمْ كُفَّارٌ أُولَئِكَ أَعْتَدْنَا لَهُمْ عَذَابًا أَلِيمًا۔ اللہ کنا بد نصیب لوگ آندیاں توبہ نو قبول نہیں کردہ جیڑے گناہ کر دے ہی جاندے نے غلطیاں کر دے ہی جاندے نے حتیٰ کہ اونا دے حتیٰ اذا حضر احدہم الموت حتیٰ کہ اونا دی موت دا وقت آ جاندہ ہے موت دا وقت آیا سکرات موت دیاں گھڑیاں آ گئیاں نے ان او توبہ کر دینے تے اللہ نے اونا دی توبہ نو قبول ہی نہیں کرنا۔ او میرے بھائی ویندے ہونا اس موقع دیتے فرعون بے ایمان بھی ساری زندگی توبہ نہ کی تھی تے جدو پانی اندر ڈوبا لگیا پانی دے اندر ڈوب کیا کھا لگیا موت نظر آ گئی ہے ادو انہیں بھی رب نو مان لیا آندھا ہے اللہ میں تیرے تے ایمان لے آیا تے رب فرما دینے او ظالمہ اور توبہ دا دروازہ میں بند کر چھڑے آئے اے پہلے سی تیری جوانی بھی گزر گئی تیرا بڑے پا بھی گزر گیا ادو تے میں تینو یاد نہ آیا نہ تینو کمبلیا تیرے گناہ یاد آئے نے مرن تو پہلے اور سکرات موت دی گھڑیا تو پہلے بندہ زمین و آسمان دے گناہ تیر لے کے آ جائے اور شرمندہ تو ہو جا تے اللہ ذوالجلال تیرے سارے گناہوں تے معافی دا گلہ پھیر دے وے گا موت دا فرشتہ وے گے آئے سکرات موت دیا کڑیا وے گے اگر کوئی توبہ بھی کرے گا تے رب معاف نہیں کرے گا یا کفر دی حالت ویچ شرک دی حالت ویچ ہی مر گیا تے اللہ انہوں بھی معاف نہیں دے کرنا۔ اس واسطے میرے بھائی آؤ وقت آج رب دے نال اپنے دل دیاں کفیتا جو لے اور اے تے پتہ لگ گیا کہ دنیا تے ہمیشہ نہیں رہ جانا رب نے قرآن اندر تو ہائیاں دے دی دیاں نے کل من علیہ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ میرے بھائی رب العالمین نے قرآن تھی اندر اعلان کر دیتا ہے اے ساری دی ساری دنیا فانی ہو جان والی ہے ختم ہو جان والی ہے نہ کوئی دنیا تے رعایت نہ کسے رہنا ہے اور موت نو کیویں بلا چھڑے آئی اور موت نو کس طرح فراموش کر گئے ایتھے تے کوئی نبی بھی نہیں رہا نہ کوئی رب دا ولی اس دنیا تے رعایت مرنا تے ہر بندے
دے نے مینو یاد آیا امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انج میں پانی دا پیالہ بھر کے رکھے آئے اور لوگوں سکرات موت دیا کڑیاں بڑیاں اوکھیاں دے سکرات موت دیا کڑیاں اے بڑی مشکل جے پر اے الگ بات ہے اگر مومن تے موت وقت سختی آ جاندی ہے کوئی بندہ اے نہ سمجھے اے بڑا ہی گناہگار ہے اینو بڑی وڈی پکڑ آ گئی ہے نہیں ایمان والے اگر موت دے ویلے ایمان والے تے سختی ہو جائے موت دے ویلے ایمان والے تے ذرا موت دیاں سختیاں آن گیا سکرات موت دیاں گھڑیاں سخت ہو جان گیا تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا مومن دے اللہ درجے بلند کر دیندہ ہے مومن دے اللہ درجے بلند کر دیندہ ہے تے اگر کافر دے سختی ہوئے گی بد نصیب دے موت دے ویلے انہوں دنیا تے بھی عذاب ہو رہے ہیں تے آخرت نو تے انہوں عذاب ہونا ہی ہونا ہے اور مومن تے موت دے ویلے اگر کوئی سختی ہو جاندی ہے تے اس سختی دی وجہ نال رب ان دے دنیا دے گناہ چاڑ دیندہ ہے ان دے گناہ معاف کر دیندہ ہے تے جے گناہ نہیں تے اللہ ان دے درجے بلند کر دیندہ ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اما جی عائشہ فرما دیا نے سکرات موت دا ویلا آ گیا سکرات موت دیا کڑیاں آ گئیاں نے اللہ دے نبی دے سامنے انجے کو پانی دا پیالہ رکھے آئے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام اپنا ہاتھ اس پانی دی اندر رکھ دینے گلہ ہاتھ کر کے تے اپنے چہرے تے پھیر دینے اور لوگوں اے تے انہوں پتہ ہے جیڑا اس پی وچوں گزر گیا ہے موت دا جدو ویلا آندے او دونوں ہی پتہ ہے جندے تے بیت دی ہوئی ہے جندے نالے بیت رہی آنے او دو دین جی لگ دوئے گا جویں آسمان ٹوٹ ٹوٹ کے اندے تے گزر رہا ہوئے گا او دو دین جی نگر آمدہ ہندے اور جان والا جویں کسے سوئی دے سراخ وچوں گزاریا جا رہے ہیں اینیاں سختیاں موت دیا سکرات موت دا ویلا اینا کو سخت ہندے جگم دے پیر رب دے حبیب علیہ السلام پانی دی اندر ہاتھ پیو پیو کے تے اپنے چہرے تے مل دے جا رہے ہیں تے نال پڑھ دینے لا الہ الا اللہ لا الہ الا اللہ اللہم سکرات الموت وغمرات الموت اللہم سکرات الموت وغمرات الموت اللہم بالرفیق الاعلی امی عائشہ فرمان دیا نے انج میری گود اندر میرے سینے دے نال اللہ دے نبی نے اپنا سر مبارک لگایا آخری سارے جگم دے پیر دا انج ہاتھ اٹھیا چہرہ بھی اٹھیا تے آخری بول آخری آواز جیڑا کلمہ میں اللہ دے نبی دی زبانوں سنے ہیں آپ فرمان دینے اللہم بالرفیق الاعلی اللہ میں نو اعلیٰ لوگا دی رفاقت نصیب فرما دے
अम्मा जी फरमा दिया ने ये जुमला निकलिया ते जग्गां दे पीर दा हाथ ओले ओले थले आ गया है। मैं समझ गई मेरा महबूब फौत हो गया ते नाल अम्मा जी फरमा दिया ने जदों मैं अपने नबी दी सकरात मौत वालियां घड़ियां वेखिया ते मैनू यकीन हो गया कि इस सख्ती तो कोई बंदा भी बच सकदा नहीं बच सकदा। जे बचना हुंदा ते आमिना दे लाल बच जांदे पर रब दा कुरान की कह रहे है। अल्लाह फरमांदे ने कुल्लु मन अलैया फान व यबका वजह रब्बिका जुल जलाल वल इकराम। नबी वली और आलम फाज़ल नबी वली और आलम फाज़ल ते गुजरे ने चंग चंगे रे और शागदा और बुरे पले सब दे कीते ने कबरी दे रे नसिया पछिया जान न दे वो किथे जाएगा मौत तो बच के वेंदा नहीं है। सारी जिंदगी एक डॉक्टर उसे मर्ज दा इलाज करदा रहिंदा है पर अल्लाह दी कसम जदों दी मौत आंदी है ते उसे मर्ज दे नाल ही ओदी मौत वाकया हो जांदी है। सारी जिंदगी इंज फटिया ते लिटा के बड़ा दिल लिटा के इन्ना दिलों दे परेशान करने वाला पर वही डॉक्टर जदों अपनी मौत आंदी है ते दिल दे मर्ज नाल ही फौत हो जाता है। और मेरे बरादर मौत दा ते कोई पता नहीं बंदे नू नहीं इलम नठ दा ते है वे आंदे ने चलो बीमार हो गया इथों इलाज इंदा नहीं हो सकिया इथों चुक लो ते जनाब इनू सदीक सादक लै जाओ इत्थे नहीं इंदा इलाज ठीक होया इनू चुकिया ते लाहौर लै जांदे ने उत्थे भी इलाज नहीं हो रहा इनू चुकिया ते इंडिया लैके तुर चले ने उत्थे भी इंदा इलाज नहीं हो रहा। ये समझदा है अपनी मर्जी मर्जी नाल इनू चुकदा फिरदा कदी गुजरावाले तो लाहौर ले जा रहे है कदी लाहौर तो इंडिया ले जा रहे है कदी इंडिया तो अमेरिका ले जा रहे है मर्जी अपनी नहीं पे करदा। ओ इमदा वक्त ही उथे रब ने लिख छड़िया है इमदा टाइम ही रब ने उथे लिख छड़िया है। जनाब सुलेमान अलैहि सलातो व सलाम ना एक दिन बैठे अल्लाह दे नबी ने अल्लाह दे प्यारे पैगंबर ने बड़ा लाडला नबी है ते बैठे ने आप दी मजलिस दे अंदर एक बंदा बैठा इधर मलकुल मौत जेड़ा है मौत वाला फरिश्ता इंसानी शक्ल बन के ते मूसा जनाब सुलेमान अलैहि सलातो व सलाम दे सामने आया। ओ बंदे वाल कूड़ कूड़ के मौत वाला फरिश्ता वेंदा जांदा बड़ी सख्त नजर करके उस बंदे वाल वेंदा जांदा आखिर तुर गया। ए बंदा जनाब सुलेमान अलैहि सलाम नु कह लग्या अल्लाह दे नबी जी उन्हें वेंदे पैसो आ एक बंदा आया ते चला गया ए बंदा मेरे वाल बड़ा घूर के वेंदा पिया सी मैनू इंदे तो बड़ा डर लग रहा है इस बंदे तो मैनू बड़ा खौफ तारी हो गया हवा तुहाडे ताबे वे जिन्ना तुहाडे ताबे ने अल्लाह दे नबी जी हवा नू हुक्म कर दियो मैनू इथों उठा के किधरे दूर पहुंचा देवे मैनू बड़ा डर इस बंदे तो लगदा पिया है। रब दे नबी सुलेमान अलैहि सलाम ने हवा नू आर्डर दे दिता बंदे नू चुकिया ते दूर जाके बिठा दिता है। अजे उथे पहुंची आई है ते ओ बंदा
اندے سامنے پھر آکے کھلو گیا آندہ ہے تیرے تو تے ڈر گئے میں اس مجلس وچوں نکلیا تو کون ہے تے تو میرے پیچھے ہی آگیا ہے اللہ اللہ آندہ ہے میں تے موت والا فرشتہ میں تیرے وال کور کے اس واسطے پہ دیکھ دا سا کہ رب دی طرفوں تے میں نو آدر آگے ہے رب دی طرفوں تے میں نو حکم آیا کہ اے فلاں بندے دی موت دا وقت قریب آیا تے فلاں جگہ تے دی موت دا وقت ہے میں تیرے وال فیمدہ اس واسطے پہ آسا کہ رب نے تے میں نو آکھے ہے امدہ فلاں جگہ تے موت دا وقت ہے تیری موت دا وقت قریب قریب آ رہے ہے تے تو اجے تھے بیٹھا ہویا سے میں تاں تیرے وال فیمدہ سا او پتہ لگیا جدو موت دا وقت آ جم دے تے جیڑی جگہ دے اللہ نے ان دی موت نو مقرر کیتا ہے او تھے رب انو آپ ہی پہنچا دیم دے کوئی نہ کوئی بہانہ بڑھ جم دے او مہمان گھر آیا ہوئے انو جنہ مرضی روک دے رو حالانکہ اس تو پہلے اگر وہ آئے تے کوئی گھر والا روک دے وہ روک جایا کر دے لیکن آج چونکہ موت دا صدا پہ رہے آج مہمان نو موت دا آوازہ پہم دے وہ آمدے نہیں ہو یار ہونے ہی ساڑے کل شام دا اے کھانا کھا کے نو ودیا کیتا ہے انو دوپہر دا سا کھانا کھلایا ہے انو اسا ہونے ہی کرو ودیا کیتا ہے پر روکیا بھی بڑا سی اے رکیا ہی نہیں او کملیا تیرے روکیا اے روک کنج سکتا ہے جدو انو رب بلا رہے ان دا آوازہ موت والا آ رہے انو صدہ رب والو آ جائے اے تو نکل دے موت والی جگہ دے بندہ پہنچی آتے موت دا فرشتہ آ جام دے اس واسطے بھائیو موت نو فراموش نہ کرو اے پتہ نہیں دے کتھے آ جائے جوانی آ جائے کہ بڑے پے وچ آ جائے غربت وچ آئے کہ امیری امتر آ جائے اے نہیں کسے نو پتا شاہ نو آ جائے کہ غدا نو آ جائے او پاکستان دے حکمرانو مت سمجھو وزارت دی کرسی تے بیٹھ کے کوئی ہمیشہ ہی رہنا اے نہیں ہو سکتا آہاں ٹھیک ہے وزیر اعظم وزارت دی کرسی تے بیٹھا ہوئے سجے کھبے اسلے والے فوجی بھی کھڑے ہو اور میری پاکستان دا جرنل اپنی کرسی تے بیٹھا ہوئے سجے کھبے توفہ لے کے بھی اور کوئی انسان کھلوتے ہو پر اللہ دی قسم دے جدو موت والی ڈوری ٹوٹ جانی ہے زندگی دی ڈوری مک جانی ہے موت دا وقت آ جانا ہے اور ادو کوئی توپ بھی اس نو جرنل نو موت تو بچا سکتی نہیں جے بچا سکتی تائیں تے صاحب دل نے گل بڑی پیاری کہہ دیتی ہے فرمان دے نے نسیاں پجیاں جان نہ دے وے تے دارو موت نہ کوئی نیکی کرو کماؤ تقوی تے بدلہ لے سوئی چار دہاڑے کوئل واسا جتے دل لالے اے چار دہاڑے کوئل واسا تے اڑ گئے تو جانا کر کچھ فکر قبر قیامت کر کچھ فکر قبر قیامت ایتھین تا ٹھکانا کل من علیہ فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام میرے بھائی اے
تے دنیا دا فیصلہ نہیں، اے رب العالمین دا قانون بن گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر آپ ایک دن تشریف فرمانے، اے صحابہ بھی بیٹھے نے تے ایک جنازہ گزرے ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے کولو ایک جنازہ گزر گیا ہے تے نبی پاک علیہ السلام نے جدو جنازے نو ویکھے ہے، صحابہ نے بھی ویکھے ہے تے آپ فرماتے نے اے جنازہ کندہ ہے، مستری دا جنازہ ہے یا مسترا دا جنازہ ہے؟ اے جیڑا جنازہ گزردہ پیا ہے اے مستری دا جنازہ ہے یا مسترا دا جنازہ ہے؟ تے صحابہ نے بڑا تعجب کیتا، اللہ دے نبی جی مستری کی ہے تے مسترا کی ہے؟ آپ نے فرمایا میرا مطلب ہے آج جندہ جنازہ جا رہے ہے اے مومن ہے، اے جندہ جنازہ جا رہے ہے اے مومن ہے، اے مومن دا جنازہ جا رہے ہے یا کسے کافر دا جنازہ جا رہے ہے؟ اے مومن دا جنازہ جا رہے ہے یا رب دے باغی تے نافرمان دا جنازہ جا رہے ہے؟ اللہ دے نبی فرماندے نے اگر تے اے مومن دا جنازہ جا رہے ہے تے اینو دنیا تو رب نے چھٹکارا دے چھڑیا ہے۔ ہائے ہائے غور کر جائے مومن مسلمان بھائی، آقا فرماتے نے جے تے جنازہ مومن دا جا رہے ہے تے اینو دنیا تو چھٹکارا مل گیا ہے، دنیا دیاں پریشانیاں، دنیا دیاں آزمائشاں تو اینو چھٹکارا مل گیا ہے۔ تے جے کسے کافر دا جنازہ جا رہے ہے، اللہ دے باغی، اللہ دے نافرمان دا جنازہ جا رہے ہے تے پھر دنیا والے انو اندے تو چھٹکارا مل گیا ہے، دنیا والے انو اندے تو چھٹکارا مل گیا ہے۔ اوہ اللہ دا باغی تے رب دا نافرمان کنا گندہ انسان ہے، او جائے دنیا تو تے اللہ دے نبی فرماتے نے دنیا والے انو نہ تو چھٹکارا مل جاندہ ہے۔ گناہ کرنے والا بندہ کدی سوچے آتے کرنا جے تے گناہ دا صرف تینوں ہی نقصان ہوئے تے پھر بھی کوئی گل سمجھن والی آمدی ہے، حالانکہ اپنا کوئی نقصان نہیں کرنا جاندہ، پر میاں گناہ دا نقصان صرف گناہ کرنے والے نو ہی نہیں پہنچ دا، جیڑی زمین تے گناہ کیتا جاندہ ہے او لوگاں نو بھی ہم دی سزا مل جاندی ہے۔ کوئی گناہ رب دی زمین تے کر دے تے گناہ دی وجہ نال اللہ ذوالجلال آسمان تو رحمت دی بارشی بند کر دیندہ ہے، گناہ گاراں دی وجہ تو حالانکہ اتھے نیکو کار بھی رہندے نے پر گناہاں دی وجہ نال اللہ ذوالجلال بارش بند کر دیندہ ہے، اے جانورانو پریشانی لاغ ہو جاندی ہے۔ اور جناب اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا ایک نبی نکلی آئے بارش واسطے دعا کرنو، جدو نبی نکلیا دعا واسطے اگے کی ویکھے ہے اللہ دی مخلوق وچوں ایک چھوٹی جے کیڑی ہے تے وہ اپنے پیر رب دے آسمان وال کر گئے تے دعاواں پہ کر دیئے ہم دیئے اللہ والیا گناہ کوئی کر دے سزا سانو مل رہی ہے، گناہ کوئی کر دے بارش ساڑے تے بند کر گئے اللہ سانو تکلیف پہنچ دی جا رہی ہے۔ اے کیڑی دعا پہ کر دیئے او در نبی دا گزر ہویا کیڑی نو ویکھیا دعا کر دی پئیے تے اپنے ساتھیاں نو آگیا او میرے ساتھیوں واپس دور چلو نا میں ویکھیا کیڑی رب کو لو دعا دی بارش پہ کر دیئے۔ لوگوں پتہ لگیا کہ بندہ اگر گناہ کر دے اور ان دے گناہ دی وجہ تو جانورانو بھی سزا مل جاندی ہے، انہاں نو بھی تکلیف ہو جاندی ہے تے آؤ نہ گناہاں تو بچ جائیے۔ بندہ بچے گا او دو جدو انہوں اپنی موت دا وقت یاد آ جائے گا تے مرنا ہے
ہی مت سمجھ جائے کہ میرے تے موت نہیں آنی۔ رب العالمین نے اپنے قرآن اندر اعلان جو فرما دیتا ہے، اللہ فرماندے نے کل من علیہ فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ موت اور لوگوں جدو آ جاندی ہے کسے نو پتہ بھی نہیں لگتا۔ ویکھو نا قرآن نقشہ انج کر کے بیان کر رہا ہے، اللہ فرماندے نے کلو اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق۔ فرمایا جدو اور جان ہنسلی تک پہنچ جاندی ہے، آئے مرن والا دنیا تو جان والا بندہ جدو اندی جان ہنسلی تک پہنچ جاندی ہے، پھر آندے پتا جے کینے آندے نے دوڑا نٹھو نا کوئی دم کن والا بلا لو، آج انو دم چاڑوں کر دے وے دم والا بلایا جاندے، پر ایتے دماں دی آج لوڑی نہیں رہ گئی، ایتے آج ڈیریاں دی لوڑی نہیں رہ گئی۔ ڈاکٹر نبضاک وچ پڑھ دے ادھر زندگی والی تار رب والو کٹی جاندی ہے، آئے آپے ہی اندی پنڈلی نال پنڈلی مل جاندی ہے۔ اور ویم دے ہونا موت کسے بندے تے کلے بھی واقعہ ہو جائے، اے موت دا ویلا ہی ایسا ہے، اندے آپے ہی پیر سدھے ہو جاندے نے، پنڈلی نال پنڈلی اندی مل گئی ہے، اندہ چہرہ بند ہو گیا، اندی آنکھاں بند ہو گئی نے۔ او بھائی کیوں موت نو بلایا ہے؟ وقت تھوڑا رہ گیا ہے، میں ذرا مومن دی موت دی تھوڑی جی چل گی وکھاوا، میرا دے وے مینو تینو اس بات دا فکر لائق ہو جائے، مرنا تے ہے وے لیکن موت آئے تے ایمان دی حالت وچ آ جائے۔ موت آئے تے ایمان دی، ویسے موت منگنی چاہی دی، بندہ جنہ مرضی دکھی ہو جائے۔ حضرت خباب نے کوئی تے گل آکھی سی، بیمار سن تیاندے سن میں موت اس واسطے نہیں مانگدا پیا کہ اللہ دے نبی نے موت منگن تو منع کر دیتا ہے۔ بیمار بندہ جنہ مرضی ہو جائے، بعض دفعہ کوئی بیمار ہوئے بیماری تو تنگ آ کے آندہ اللہ کرے میں ماری جاوا، یا کوئی ماپے اولاد ستائے پریشان کرے تے ماپے بھی کہہ دے دینے اللہ کرے میں ماری جاوا، پر بھائیو موت منگنی چاہی دی، موت نہیں منگنی چاہی دی۔ اور تینوں کی بتائے تیری زندگی دا جیڑا لمحہ گزر جائے، جے پہلے گناہ کرنا بھی ہے تیری زندگی دا کوئی لمحہ باقی ایسا ہوئے جن دے اندر تو نیکی کرے رب تیرے گناہ تے معافی دا قلم پھیر دے وے۔ اس واسطے موت منگنی چاہی دی۔ اے کہہ سکتا ہے اللہ میرا خاتمہ ایمان اتے کر دیں، جدو میری موت لکھی ہے اللہ ادو مینو ایمان تے موت آ جائے، اللہ مینو شہادت دی موت آ جائے، اسلام تے موت آ جائے، نماز پڑھ دیا موت آ جائے، تہجد ادا کر دیا موت آ جائے، اللہ تیرے قرآن دی تلاوت کر دیا موت آ جائے، اللہ میری زبان تے تیرا ذکر ہوئے تے میری موت آ جائے، میرے یا ربا جدوں میری موت دا وقت آئے تے میری زبان تے اللہ تو کلمہ شہادت جاری کر دے، اے تے بندہ دعا کر سکتا ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت برار بن عازب رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن اللہ دے پاک پیغمبر دے نال اسی ایک انصاری دے جنازے نال گئے
رہے ہیں، قبر تیار ہو رہی ہے۔ دوست ذرا توجہ کر دیں جانا، آپ فرماندے نے قبر تیار ہو رہی ہے، اللہ دے نبی بھی قبر دے کول بیٹھے نے، آپ دے صحابی بھی قبر دے کول بیٹھے نے، خاموشی انج چھائی ہوئی ہے جس طرح ساڈے سرا تے پرندے بیٹھے ہوئے نے۔ اللہ اللہ، نبی پاک دے ہاتھ دے اندر ایک چھڑی ہے، آپ اپنی اس چھڑی دے نال زمین نو خریدے جا رہے ہیں۔ اللہ دے پاک پیغمبر کدی اس قبر دی لاحد وال ویندے نے، کدی اللہ دے نبی رب دے اسمان وال ویندے نے، بار بار کوئی کفیت ہے، اللہ دے نبی قبر وال ویندے نے، کدی اسمان وال ویندے نے، تے آپ فرماندے نے میرے صحابہ قبر دے عذاب تو رب تو پناہ مانگ لو نا، دے نال اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مومن دی موت دا منظر بیان کر دیتا۔ آقا فرماتے نے جدو مومن تے موت دا وقت آمدا ہے نا، اللہ ذوالجلال آسمان تو بے شمار فرشتے زمین تے بھیج دینے، ان مومن دی موت دا ٹائم ہے، آسمان تو فرشتے آ رہے ہیں، فرمایا جڑے آسمان تو رب فرشتے بھیج رہے آئے، اے فرشتے ہم دے چہرے بڑے روشن نے، انہاں دے چہرے بڑے ہی خوبصورت نے، انہیں چمکا مارن والے چہرے، جس طرح آسمان دا سورج چمک دا ہے اس طرح انہاں فرشتے ہم دے چہرے چمک رہے ہیں۔ نبی پاک فرماندے نے اللہ ذوالجلال انہاں نو جنتی رمال دے کے جن دے اندر مومن دی روح نو بند کرنا، اے مومن دی روح واسطے اللہ ذوالجلال جنتی رمال دے کے انہاں نو توڑے ہے تے نال جنت دی خوشبو دے کے بھیج دیندے نے۔ جڑے بندے دے موت دا ٹائم آیا اے مومن نمازی ہے، توحید والے رب والے، حد نگاہ تک آ کے رب دے فرشتے بہ جاندے نے۔ نبی پاک فرماتے نے جدو اگے نگاہ تک رب دے فرشتے آ کے بہ گئے تے آ کے کہندے کی نے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم، الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم، سلام علیکم طبتم فادخلوها خالدین، یا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، رب دے فرشتے آئے نے انہاں دے کول جنہ اللہ دی توحید استقامت اختیار کی دی ہے، ربنا اللہ کے آئے تے پکے ہی رہنے اس گل تے رب نو رب مان کے زندگی گزاری ہے، ربنا اللہ او جیڑا وعدہ عالم ارواح اندر رب نال کیتا سی نا، رب نے عالم ارواح اندر پوچھیا سی الستو بے ربکم، دسو میں تو اڈا رب ہاں کہ نہیں، ساریوں نے آکھیا کالو بلا، اج جیڑا وعدہ رب نال کر کے چلے ہے اس وعدے دی پاسداری کر رہے ہیں، انہاں استقامت اختیار کی تھی ہے تے اللہ فرماندے نے اندہ وقت آخری آگے ہے، رب دے فرشتے آگے کی آمدے نے تتنزلوا علیہم الملائکۃ اللہ تخافوا، اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ،
او ایمان والیا آج کوئی فکر نہ کر، آج کوئی غم نہ کر، اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ۔ اسی رب دی طرفوں آج تینوں جنت دی بشارت سنان آیا، جنت دی بشارت دین واسطے آیا۔ ادھر فرشتے آکے سلامیاں پیش کر دینے، ادھر رب دے فرشتے آکے سلامی دے رہنے، تے میرے آقا فرمان دینے ادھے نگاہ تک فرشتے بیٹھ جان دینے۔ ادھر موت والا فرشتہ بھی آگے ہے، اس مومن دی روح نو قبض کرنے والا رب دا فرشتہ بھی آگے ہے۔ انہیں مرن تو پہلے، روح کھچن تو پہلے، روح قبض کرن تو پہلے رب دی جنت دیاں بشارتاں دے دیتیاں نے، رب دی رضا دیاں بشارتاں رب دا فرشتہ پہ سناندہ ہے۔ مرن تو بعد اگے جا کے مومن نو رب العالمین نے جڑے انعامات عطا کرنے نے او انعامات سنا رہے ہیں۔ او جنوں پتہ لگے میں مسجد وچوں نکل ہے تے نکلیا میں ایک بڑے سونے باغ وچ داخل ہو جانا ہے، میں مسجد وچوں نکل ہے میں فلاں باغ وچ داخل ہو جانا ہے، میں مسجد وچوں نکل ہے مینوں سونے دے کنگن مل جانے نے، میں مسجد وچوں نکل ہے یا اپنے گھر دے قید خانے وچوں نکل ہے تے میں جناب باغات وچ داخل ہو جانا ہے۔ ان دا دل کنا ہی خوش ہو جاندہ ہوئے گا۔ اوہ مومن واسطے اللہ دے نبی نے فرمایا ہے دنیا قید خانہ ہے، مومن واسطے دنیا قید خانہ ہے تے آخرت مومن واسطے جنت ہے۔ اوہ کافر واسطے دنیا جیڑی ہے اے جنت ہے تے آخرت نو قید خانہ ہے، مومن تے طرف دا جا رہے ہیں۔ اللہ دے نبی فرماتے ہیں ادھر موت والے فرشتے نے کیا یا ویتو النفس المطمئنہ ارجعی الی ربک، ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ یا تو نفس المطمئنہ، اے پاک دا مروے اطمینان دے نال اس جسم وچوں باہر نکلے آ، ارجعی الی ربک، ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ اے جسم وچوں نکل گئے آج رب دی رضا وال چل پہنا، تو رب دی راضی، رب تیرے تے راضی ہو گیا ہے تے فادخلی فی عبادی وادخلی جنتی۔ او نیکا لوکاں دے نال آج تو رب دی جنت وچ داخل ہو جانا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جدو مومن نو اے بشارت سنائی جاندی ہے تے پھر مومن دے جسم دے وچوں انج روح باہر نکل دی ہے جویں مشک دا منہ کھولیا جائے تے پانی آرام دل نکل جاندہ ہے۔ اینو جنت دیاں بہاراں نظر آ گئیا، اینو جنت دیاں بشارتاں لوگوں سنائیاں گئیا دینا، اینو رب دی رضا دیاں بشارتاں سنائیاں گئیا۔ کوئی بندہ تینوں مینوں کہہ دے وے یاران تیرے تے آج وزیر اعظم بڑا ہی راضی ہو گیا ہے، یاران تیرے تے آج فلاں بندہ جھیڑا ہے وہ بڑا ہی راضی ہو گیا ہے، وہ نیرا راضی نہیں ہویا بلکہ راضی ہو کے آج تینوں وزارت دے لگے ہے، راضی نہیں ہویا آج اسلام آباد دے اندر تینوں ایک بنگلہ دے لگے ہے، وہ بندہ کنا خوش ہو جائے گا۔ اور میں ساری دنیا نو جنت ایک کوڑے دی جگہ تے
وار دیوا جنت دے کوڑے دی جگہ اور دنیا ساریوں دا مقابلہ نہیں کر سکتی اور لوگوں سارا جگ راضی ہو جائے اس بندے تے اگر رب راضی نہ ہوئے انہوں کامیابیاں نہیں مل سکتیاں سارا جگ ناراض ہو جائے دنیا دا وزیر ناراض ہو جائے دنیا دا بادشاہ ناراض ہو جائے میں نے اس پیدا کرنے والے رب دی قسم ہے جندے تے میرا رب راضی ہو گیا وہ بندہ کامیاب ہو گیا رب کندے تے راضی ہے اور رب کافر تے راضی نہیں رب مشرک تے راضی نہیں رب بدتی تے راضی نہیں رب راضی ہے تے توحید والے تے رب راضی ہے تے نمازی تے رب راضی ہے تے تہجد گزار تے رب راضی ہے تے رب کرن والے تے رب راضی ہے قرآن دی تلاوت کرن والے تے رب اوندے تے راضی ہے جن نے مالک نو دنیا اندر راضی کیتا ہے اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں یہ رجعی الی ربک راضیت مرضیہ جدو انہوں بشارت سنائی گئی ان دے جسم دے وچوں ان دے روح نکل دی ہے جس طرح مشک دے پانی مشک دا منہ کھولے آ جائے پانی آرام نہ نکل جاندہ ہے ان موت والے فرشتے نے ان دی روح نو پکڑے ہے مومن دی روح نو پکڑے آئے آقا فرماندے نے آنکھ چپکن تو پہلے آنکھ بند کرن تو پہلے اے جڑے ادھے نگاہ تک رب دے فرشتے آسمانوں آئے نے ان دے ہتھوں روح پکڑ لیندے نے پکڑ کے سوٹ نہیں دیتا مومن دی روح نو اس جنتی رمال اندر بند کیتا جاندہ ہے جنتی رمال اندر مومن دی روح نو بند کر کے رمال بھی جنتی ہے رمال بھی جنتی ہے تے خوشبو بھی جنتی ہے کیسیاں بہاران اور لوگوں ایک دن حضرت صاحب رضی اللہ تعالی عنہ دا ایک کپڑا بڑا نرم ہے بکڑا بڑا باریک تے نرم ہے بڑا نازک ہے صحابہ نے سادہ کپڑا کتنا نرم و نازک ہے تے میرے آقا فرماندے نے میرے صحابہ میرے سادہ کپڑا نرم دیکھ دے بڑا تعجب کر رہے ہو اوے جنت دا کپڑا تے دے نالوں بھی نرم ہونا ہے جنت دے کپڑے آندہ تے دنیا دا ریشم بھی مقابلہ نہیں کر سکتا او جنوں مرن تو بعد او جن دی روح جنتی کپڑے وچ بند ہو جائے ان دی قسمت دا کیا کہنا جن دے کفن نو خوشبو لوگو جنتیاں لگ جان ان دی قسمت دا کیا کہنا محمد دی روح نو کپڑی اندر جنتی رمال اندر بند کر کے رب دے ملائکہ لے کے تر پیندے نے او جیڑے فرشتیاں دی مجلس کولو محمد دی روح لے کے رب دے فرشتے گزر دینے اوہ فرشتے پوچھ دینے ایک کون ہے ایک کیڑا بندہ ہے کون ہے تے کندہ بیٹا ہے ایک کیڑے محمد دی روح ہے تے فرشتے ہم دینے فلاں ہے فلاں دا بیٹا ہے ان دا نام لیا جاندہ ہے ان دے باپ دا نام لیا جاندہ ہے اے فلاں ہے تے فلاں دا بیٹا ہے آئے روح گزر دیئے ہر فرشتے ہم دے کولو فرشتے ہم دی جماعت دا کولو انہیں دے روح گزر رہی ہے جتھو جتھو مومل دی روح گزر جان دی ہے اوتے اوتے خوشبوہاں تے پھیل دیاں جا رہی آنے خوشبوہاں تے ہلے آ رہے نے مومن دی روح گزر دی ہے زمین تے خوشبو پھیل جان دی ہے آئے جتھے مومل اپنی پیشانی سوٹ کے رب اگے سجدہ کردہ رہے آئے مومن فوت ہندے او زمین بھی رو جان دی ہے
مومن فوت ہویا ہے تے جس آسمان دے دروازے مومن دے اعمال چڑھ دینے او آسمان بھی رو اٹھدا ہے، آسمان بھی مومن دی موت تے جھوم جایا کردا ہے۔ آقا فرماندے نے اندی روح نو پہلے آسمان تے پہنچایا جاندے، پہلے آسمان دا دروازہ کھڑکایا، پہلے آسمان دے ملائکہ پوچھ دینے کون ہے تے کندہ اے کندی روح آئی ہے، معافات پہلے آسمان دے فرشتیاں نو دسیا جاندے اے فلاں ہے تے فلاں دا بیٹا ہے مومن۔ دروازہ پہلے آسمان دا کھل گیا، مومن دی روح آسماناتے پہنچ گئی ہے۔ اور میرے آویرہ مکی مسجد دے اندر آنے والے شاید کوئی ایسے غریبی اس پاکستان وچ گزر دے ہو جنہ کل کرایہ لاہور جان دا بھی نہ ہوئے، دل دے ہندائی نا او میاں جنہ کل پیسے او تے خرج کیتے تے مکے چلے گئے، بیت اللہ دا طواف کرے آئے، جنہ نو رب نے دولتا دی دیا مدینے چلے گئے، اللہ دے نبی دی قبر نو ویکھیا نہ مسجد نبوی دے اندر نمازہ پڑھ کے آ گئے تے جن دے کل نئی دل طرف دا جا رہے آئے، دل دے گرد آئے نا میں مکہ ویکھا دل گرد ہے مدینہ ویکھا پر آج کچھ نہیں یہ علاقے نہیں ویکھ سکیا۔ او ایمان والے ایمان دی دولت لے کے جا، اگر دنیا دی اندر اور تو کسے شہر دی بھی سیر نہ کر سکے، دنیا وچ کسے پارک وچ نہ جا سکے، دنیا اندر کسے بازار جان دی تیرے کو ہمت نہ ہوئے، لیکن دنیا دا سفر کر کے آخرت دے سفر وال چلے گا، دنیا دا سفر مکا کے قبر وال سفر کرم دی تیاری تو کر، ایمان دی دولت لے کے تو چلا جا، اسلام دی دولت تو لے کے جا، دین دی دولت تو لے کے جا، اللہ ذوالجلال دی قسم ہے ایمان دی دولت لے جانا تیرا کم ہے، اور تیری روح نو ست آسمانہ دی سیر کرانا عرش والے رب دا کم ہے۔ تو دولت ایمان دی لے کے تے جا، پہلے آسمان دا دروازہ کھل گیا، پہلے آسمان دے فرشتے مومن دا استقبال کر دے، دجھے آسمان تے لے گئے، دروازہ کھل گیا، دجھے آسمان دے فرشتے استقبال کی تا، دجھے تو تیجے دے گیا، تیجے تو چوتھے دے، مومن دی روح نو پہنچایا جا رہے ہیں، اور ستہ آسمانہ تک مومن دی روح جا رہی ہے، آسمان دے ملائکہ مومن دا استقبال کر دے جا رہے ہیں، اللہ دے اگے اے مومن دی روح سجدہ ریز ہو جاندی ہے، تے اللہ فرمان دینے کلا ان کتاب الابرار لفی الجیل وما ادراکا ما الجیل کتاب مرکوم۔ اللہ ذوالجلال فرمان دینے اے میرے مومن بندے دی روح جڑی ہے اندہ نام الجین دے اندر درج کیتا جائے، ایک الجین و کتاب ہے جن دے اندر نیکا لوگاں دے نام درج نے، جنتی لوگاں دے نام درج نے، فرمایا اندہ نام نیکا لوگاں دے اندر درج کیتا جائے، نام درج ہو گیا ہے۔ اللہ فرمان دینے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اے میرے فرشتے ہو ان میرے بندے دی روح واپس لے جاؤ، میں انہوں زمین دی مٹی تو ہی بنایا ہے، زمین دی مٹی تو ہی انہوں میں دوبارہ اے مٹی ویچی جائے گا تے قیامت نو ایسے مٹیوں ہی پھر انہوں پھر اٹھا لوانگا۔ اللہ اللہ بھائیو پتہ ہے لگیا موت ہر شخص دی برحق ہے، نیک ہوئے یا بد ہوئے، کافر ہوئے یا
بندہ مسلمان ہوئے، مومن مواحد ہوئے یا مشرک ہوئے، موت برحق ہے، موت تو کسے بندے نے نہیں بچنا۔ آ اپنی زندگی بہتر کر لے، دنیا دی زندگی مک جان والی ہے، آخرت دی زندگی ختم ہون والی نہیں۔ دعا کر تے محنت کر، کوشش کر، اللہ ساری دنیا دی زندگی بھی بہتر کر جائے، اللہ ساری آخرت دی زندگی بھی بہتر فرما دے۔ جن دی آخرت بہتر ہو گئی ان دی کامیابی ہے۔ اللہ میرا تواڈا خاتمہ ایمان تے فرما دے۔ آئندہ خطبہ انشاءاللہ کافر، اللہ دے نافرمان باغی بندے دی موت اور ان دا انجام کیسا ہوئے گا، اس حوالے دے نال انشاءاللہ آئندہ خطبہ ہوئے گا۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔